رحمتوں بھرے شب و روز جنہ دی آمد ہے، اگلا چند نظر آئے گا، رمضان دا ہی نظر آئے گا، اور او دے واسطے اسی تیاری کی کرنی ہے۔ ہاں جی، رحمتوں بھرے شب و روز اللہ دے فضل نال بیان کرنے ہاں، تاکہ او ساڈے محنتاں کوشاں دے نال ساڈے واسطے بھی رحمت بن کر کے او دن آن، او راتاں رحمت بن کر کے آن، دن رحمت بن کر کے آن۔ اللہ تعالی نے قرآن مجید اندر بہت ہی پیارے انداز نال بیان فرمایا۔ سورہ آل عمران آیت نمبر 132 اور 136 تک بہت سارے مسائل بیان فرما چھڑے۔ اللہ نے فرمایا جی وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ، فرمایا اللہ دے رسول دی اطاعت کرو گے۔ کیوں؟ جو اس واسطے حکم ہو رہا ہے اللہ دے رسول دی اطاعت اور فرما برداری کرو، لعلکم ترحمون، تاکہ تہاڈے تے رحم کیتا جائے، رحمتاں دی برکھا برسائی جائے۔ اس واسطے اللہ کریم نے فرمایا اگلی آیت اندر فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، اپنے اللہ دی طرف رحمت لین واسطے، اپنے گناہاں دی معافی واسطے دوڑو یعنی پج کے نس کے کام کرو جی، دوڑو۔ وَسَارِعُوا، جلدی کرو، إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، اپنے رب کی طرف سے جو مغفرت ہے اس کو، بخشش کو تلاش کرنے کے لیے دوڑو، جلدی کرو۔ سبحان اللہ، یہ دے اندر ذرہ برابر کوتاہی نہیں کرنی۔ اللہ کریم نے فرمایا او مغفرت، جدو مغفرت ہو گئی تے جنت مل گئی۔ حالانکہ پیچھے جنت، مغفرت ہی جنت دا سرٹیفکیٹ ہے، پیچھے جنت دا تذکرہ تیری نہ ہویا اس آیت اندر، لیکن اللہ کریم نے فرمایا یہ دے تو بعد، ان جملیاں تو بعد وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، اگے فرمایا وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ لو ہے جی، تذکرہ ہو رہا ہے اللہ دی طرف مغفرت واسطے، رب کولو بخشش طلب کرنے واسطے جلدی کرو، دیر نہ کرو۔ نال ہی فرمایا او جنت ایسی ہے جیدیاں لمبائیاں چوڑائیاں، جیدی چوڑائی اتنی زیادہ ہے زمین آسمانہ دی چوڑائی پھیلائی جتنا، سبحان اللہ، اتنی زیادہ او دی چوڑائی ہے۔ عرض کہندے نے، ہاں جی، یعنی طول و عرض اندر پھیلی ہوئی جنت جیڑی زمین آسمان نالوں بھی زیادہ ہے۔ اے دے جناب اے دے طرح او دیاں بلندیاں اسی طریقے نال او دیاں جناب لمبائیاں چوڑائیاں نے پھیلی ہوئی ہے۔ او جنت فرمایا اعدت للمتقین، متقی لوگاں واسطے تیار کیتی گئی ہے، متقین لوگ، تقوی والے لوگاں واسطے تیار کیتی گئی ہے۔ سبحان اللہ، کی مطلب مغفرت ہو گئی تے جنت مل گئی۔ کیوں جی؟ تقوی، اہل تقوی دیاں اگے اللہ تعالیٰ نے انہاں دی تعریف فرمائی ہے۔ اہل تقوی دے لوگ، انہاں دے بارے اندر انہاں دے عمل بتلائے نے، وہ کی کر دینے، فرمایا الذین ينفقون فی السراء والضراء،
جڑے تنگیاں اندر بھی فراخیاں اندر بھی اللہ دے رستے اندر خرچ کر دینے. سبحان اللہ. اے تقوی والے دی نشانی ہے متقین لوگ. جی جی بے شک مال دیاں تنگیاں کیوں نہ ہون، تنگی دے عالم اندر بھی خرچ کرنے والے متقین لوگ نے جنہ واسطے جنت تیار کیتی گئی ہے، جنت اللہ کریم نے بنائی ہے. فرمایا انہاں دی کہ اے بھی نشانی ہے وَالْكَاظِمِينَ الْغَيْظَ. فرمایا غصے نو پی جان والے، وَالْعَافِينَ عَنِ النَّاسِ لوگاں نو معاف کر دینے والے. اور نال ہی فرمایا واللہ یحب المحسنین، اللہ احسان کرنے والیاں نو، نیکیاں کرنے والیاں نو بڑا ہی پسند فرماندا ہے. سبحان اللہ. کتنا پیارا انداز قرآن پاک دا سمجھانے دا. اللہ کریم نے فرمایا سن لو اے ایمان والے متقین لوگاں دیاں نشانیاں، انہاں دے اوصاف اللہ کریم نے بیان فرمائے نے. پہلا وصف اللہ دے دتے ہوئے رزق وچوں خرچ کر دینے، بے شک مال دی تنگی کیوں نہ ہوئے، مال دی فراوانی کیوں نہ ہوئے. دوسرا غصے تے کنٹرول کر دینے، غصے نو پی جان والے. اور تیسری بات فرمایا لوگاں نو معاف کر دینے والے. سبحان اللہ. اسلام پھیلیا تلوار دے زور نال نہیں، ڈنڈے دے زور نال نہیں، گن پوائنٹ تے نہیں. اسلام پھیلیا ہے تے معاف کرنے نال، لا تثریب علیکم اليوم دے اعلان کرنے نال. کیوں جی اے دے اندر بہت بڑیاں صفاتاں نے. سبحان اللہ. یہ صفتاں اسلام اندر بڑیاں پیاریاں. اسے واسطے میرے پیارے ویر غور کرنا. اللہ کریم نے فرمایا سن لو یہ مہینہ یہ دے جناب رحمتاں بھرے شب و روز انہاں دی آمد نا، انہاں دے واسطے اسی لوگاں نے کی کرنا ہے. فرمایا متقین لوگاں دیاں نشانیاں تقوی والیاں دیاں اے بھی نے، انہاں دے اصحاب وچوں اے بھی تے وصف ہے نا. فرمایا والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم، اگر انہاں تو کوئی بے حیائی تے برائی دا کام ہو جاندا ہے اور فرمایا ظلم کر بیندے نے اپنی جاناں تے اپنے آپ تے، وذکروا اللہ دی یاد اندر گم ہو جاندے نے، یعنی اللہ دی یاد، اللہ سونے نو یاد کر دے نے. فاستغفروا لذنوبہم، اپنے لذنوبہم اپنے گناہاں دی معافی مانگ دے نے. نال اللہ نے کمال درجے دان جناب انداز اختیار کیتا ہے. وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ، کون ہے جو گناہوں کو بخشے، گناہوں کو معاف کرے اللہ کے سوا. فرمایا اللہ کو لو معافیاں مانگ دینے. نال فرمایا کون ہے جو اللہ کے سوا گناہوں کو بخشتا ہے. سبحان اللہ. جی میرے پیارے ویر ہون تے گل سمجھ آئے گی نا. وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ، نالوں نہ دیے صفت تقوی والیاں دی جنہ واسطے اللہ نے اتنی وسیع و عریض جنت بنائی ہے، جنہ واسطے اللہ دے انعامات نے. وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ. فرمایا وہ لوگ
کہ جناب اگر کسی با کوئی برائی کر بیندے نے برا عمل انہاں تو ہو جاندا ہے او دے تے یعنی اڑ نہیں جاندے پکے نہیں ہو جاندے بلکہ فوراً معافیاں طلب کر لگ جاندے نے توبہ کر لیندے نے اگر انہاں تو کوئی گناہ ہو جائے او دے تے ضد نہیں کردے اڑے نہیں رہندے اڑ نہیں جاندے پکے نہیں رہندے بلکہ فوری طور تے معافیاں منگن لگ جاندے نے ہاں جی اگلا کہ وہ جاندے نے کہ معاف کرنے والا کون ہے اللہ ہے یہ بھی وہ جاندے نے کہ گناہ انہاں تو ہو گیا ہے لیکن اے دا مطلب یہ نہیں چل ہو گیا تے ہو گیا ہے ہوندا رہے گناہ دے سرزد کردے رہن انہاں تو گناہ دا ارتکاب ہوندا رہے نہیں فرمایا اسی ویلے معافیاں منگ دے نے بس نال ہی اللہ فرمایا اولئک جزاؤہم مغفرۃ من ربہم انہاں دے رب دی طرفوں انہاں واسطے جزا ایک ہے کہ اللہ انہاں نو بخش دیندا ہے سبحان اللہ کمال انداز قرآن پاک دا جی فرمایا انہاں دا بدلہ انہاں دا اجر انہاں دا ثواب مغفرۃ من ربہم اپنے رب کی یعنی ان کے رب کی طرف سے معافی کا اعلان ہو جاتا ہے میں نے پہلے بھی پچھلی آیت میں بتلایا کہ معافی ہو گئی تے جنت مل گئی ایتھے بھی اللہ کریم نے یہ کوئی انداز اختیار کیتا ہے مغفرت تو بعد فرمایا وَجَنَّاتٌ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ فرمایا جنت ایسے باغات نے ایسیاں جنتاں نے کہ جنہ دے تھلے جنہ دے اندر نہراں چلدیاں نے او جنتاں باغاں دے نیچے نہراں چلدیاں نے خالدین فیہا پھر او دے اندر ہمیشہ ہمیش رہن گے وَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ فرمایا یہ عمل کرنے والے دا اجر جو اللہ نے انہاں نو عطا فرما دینا ہے سبحان اللہ یہ عمل کرنے والے واسطے ایک بہت بڑا انعام ہے جی میرے پیارے ویر اور فرما دے آ جانا جناب محدثین سبحان اللہ جناب یہ رمضان المبارک گزر جاندہ 5 مہینیاں تک آنسو بہا بہا کر کے رو کر کے جناب رو کر کے اپنیاں داڑیاں بھگو لیندے اور روندیاں کہندے روندے کیوں نے 5 مہینیاں تک روندے رہ جاندے نے کہ کدرے جناب پتہ نہیں ساڈے گناہ معاف ہوئے یا نہیں ساڈے عمل قبول ہوئے نے یا نہیں اللہ اکبر اللہ 5 مہینے روندے رہ جاندے صرف اس تو کہ پتہ نہیں ساڈے عمل ساڈے روزے ساڈیاں نمازاں صدقات خیرات یہ پتہ نہیں قبول ہوئے یا نہیں اللہ اکبر اللہ 6 مہینے رمضان المبارک دی آمد تو پہلے پریکٹس کر دے یعنی روزے رکھ دے لمبے قیام رکوع لمبے سجدے اور صدقات خیرات اس واسطے کہ اے چیزاں اے عمل عادت بن جان عادت بھی شامل ہو جان اس واسطے وہ 6 مہینے بڑے زیادہ روزے رکھ دے بڑے لمبے قیام کر دے لمبے سجدے اے نہ ہوئے کیوں اس واسطے کہ ماہ مقدس دے احکامات بجا لے آمن دے اندر کدرے تھکاوٹ اور اکتاہٹ محسوس نہ کرن اللہ اکبر کیسے لوگ آج اسی پریکٹس نہیں کرتے کیوں جی روزیاں چ ایک پائیا قرآن پڑھنا ہوتا ہے نا 3-4 رہتا ایک تراوی اندر نفلاں دے اندر بندے کہندے نہیں کھڑا آیا جاندہ یعنی صحتاں اتنیاں برباد کر لیاں نے اسی لوگاں نے آرام پسندی
سہل پسندی کیوں جی صحت دی جڑ مار کے رکھ دیندی ہے، پریکٹس ہی نہیں، کوئی شوق ہی نہیں رہا، مسجداں خالی، ایڈیاں ایڈیاں بڑیاں بڑیاں مسجداں دے اندر بسا اوقات 5-10 بندے نمازی، 5-10 چند بندے ہوندے نے، کوئی شوق ہی ختم ہو گیا۔ اور شوق جنہاں نو ہے انہاں دی پریکٹس نہیں گی، وہ کہندے کھڑا ہویا ہی نہیں جاندا، انہاں چر بیٹھے ہی نہیں جاندا۔ وہ کدی کھڑا ہوویں تے رب دے اگے تینوں پھر تیری عادت بنے، اگر کھڑا ہونا ہی نہیں، سجدہ لمبا کرن دی عادت ہی نہیں ہے جی، روزے زیادہ رکھن دی عادت ہی نہیں، پھر سال بعد روزے وہ بھی مشکل ہو جاندے نے، فرض روزے بھی مشکل ہو جاندے نے۔ میرے ویر رحمتوں بھرے شب و روز تے آن گے، چند نظر آئے گا شروع ہو جان گے، کیوں جی؟ لیکن انہاں نو وہ رحمتاں نو اسی پتہ نہیں لٹ سکیے یا نہ لٹ سکیے، اج تو تیاری شروع کریے۔ اے شعبان دا مہینہ جڑا شروع ہویا نا، چند نظر آ گیا، اس مہینے دی ابتدا ہوندی پیارے نبی صلی اللہ علیہ وسلم روزے رکھنے شروع کر دیندے۔ امی عائشہ فرماندیاں نے کہ مینوں اس طرح محسوس ہوتا کہ حضور سارا مہینہ روزے رکھی جان گے، روزے رکھتے مسلسل رکھی چلے جاندے، چھڑ دے تے پھر چھڑ دیندے، کیوں گے اگے رمضان آن والا ہو جاندا۔ ٹھیک ہے، اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر ادھر ویکھنا ذرا، ترمذی شریف دی صحیح سند نال حدیث موجود ہے، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رغم انف رجل دخل علیہ رمضان، فرمایا اس بندے دی ناک خاک آلود ہو جیدی زندگی دے اندر رمضان آ گیا اور بغیر بخشش دے انہیں اپنے گناہ معاف نہیں کرائے تے چلا بھی گیا۔ اللہ اکبر، راغم انف رجل، ادا معنی بندا ہے وہ بندہ ہلاک ہو گیا ہے جی، ناک خاک آلود ہو ادا لغوی ترجمہ ہے جی، اور ادا مفہوم بندا ہے وہ بندہ ہلاک ہو گیا، تباہ و برباد ہو گیا ہے جی۔ جی کیڑا بندہ جی دخل علیہ رمضان، او دی زندگی اندر او دے کول رمضان آیا، ثم انسلخ قبل ان یغفر له، یعنی وہ دی بخشش ہون تو پہلے چلا بھی گیا، رخصت ہو گیا، وہ بندہ کی ہو گیا؟ کون ہے؟ ہلاک ہو گیا، تباہ و برباد ہو گیا۔ راغم انف رجل، وہ بندہ برباد ہوا، ہلاک ہوا۔ اللہ اکبر، جس بندے دی زندگی اندر رمضان جیسا ہے جی رحمتہ بھرے شب و روز لے کر کے آیا، لیکن وہ دی معافی نہ ہوئی، مہینہ گزر گیا تے وہ گناہ نہ بخشوا سکیا، اللہ کو معافی نہ مانگ سکیا اپنے گناہاں دی، تے بس وہ تے بندہ ہلاک ہی ہو گیا۔ کیڑا ٹائم آئے گا، کیڑا وقت آئے گا جدو رمضان دے مہینے دے اندر ہر رات اللہ آسمان دنیا تے آ کے آوازاں لاندے نے، ہے کوئی ایسا بندہ جڑا بیمار ہوئے جنوں تندرستی نہ ملدی ہوئے میں انہوں شفا عطا فرما دیواں، ہے کوئی بندہ جدے گناہ زیادہ ہو گئے ہون میں او دے گناہ بخش دیواں، میرے کولو گناہاں دی معافی منگے، ہے کوئی انج دا بندہ کہ جدے کول اولاد نہیں میں اولاد والی نعمت عطا فرما دینا، ہے کوئی انج دا بندہ جدی اولاد نہ فرمانے میرے کولو دعا کرے میرے کولو منگے میں او دی اولاد نو فرما بردار بنا دیواں۔ سبحان اللہ جی میرے پیارے بھائی، اللہ اکبر اللہ، بخاری مسلم دی حدیث ہے، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک روزہ سبحان اللہ، اللہ اس روزے دار دے ایک روزہ رکھن والا بندہ، یہ نفلی روزے دی بات ہو رہی ہے، فرضی روزہ دے پتہ نہیں کتنی اہمیت دا مالک ہوئے گا، فرمایا ایک روزہ نفلی رکھن والا بندہ، اللہ اس بندے دے چہرے نو جہنم دی اگ تو 70 سال دی مسافت دے دور رکھن گے۔ اندازہ لایا کدی ہے؟ یعنی
اس بندے نو 70 سال دی مسافت جہنم تو دور رکھن گے. لا ایک روزے دا ثواب ہے، اندازہ لگاؤ. یہ بخاری مسلم دی دعا کتاباں چ حدیث موجود ہے. ایویں سنی سنائی بات نہیں. اللہ اکبر اللہ اکبر. یہو جی ایک حدیث بندہ صحیح توجہ نال سن لوے تے دل و دماغ وچ بٹھا لوے، او دا دل کردا ہے کہ میں داؤدی روزہ رکھاں. داؤدی روزے دا پتہ ہے حضرت داؤد علیہ السلام کس طرح روزہ رکھتے سن؟ ایک دن روزہ رکھنا تے ایک دن چھڈنا، پوری زندگی دا انہاں دا معمول سی. اللہ اللہ اکبر اللہ اکبر. جی جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اس بندے نو، وہ بندہ کون سی؟ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی جڑا سارا دن روزہ رکھدا، روزے نال ہوندا تے رات نو مصلے تے پوری رات ہی گزار دیندا. انہاں دی بیوی نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے شکایت کیتی. آپ صلی اللہ علیہ وسلم نے عبداللہ بن عمر بن عاص عبداللہ بن عمر نو بلایا. آپ نے یہ نہیں کہا کہ تیری بیوی شکایت لے کے آئی ہے، نہیں نہ، آپ نے فرمایا سونیا تیرے جسم دا بھی اللہ نے تیرے تے حق رکھے، اینو آرام بھی دیا کر. میں نبی ہاں، اللہ دا نبی ہو کے رات سونا بھی ہاں تے عبادت بھی کرنا. اللہ اکبر اللہ. اور نال دوسرے نمبر تے میرے نبی نے فرمایا تیری بیوی دا بھی تیرے تے حق ہے، انہوں بھی وقت دے. تیسرے نمبر تے فرمایا روزے تو سارا ہر روز روزہ رکھی جانا ہے، 3 روزے مہینے دے رکھ لیا کر، ساری زندگی دے روزیاں دا ثواب ملتا رہے گا. کیوں جی امت مسلمہ دی ہر نیکی جدو نیکی کر گزردا ہے، ارادہ کرنے نال ایک نیکی لکھی جاندی ہے. ویکھ اللہ دی رحمت، رحم تو بھرے شب و روز. سنو ذرا ہے جی اللہ دی رحمت کہ نیکی دا ارادہ کرو گے تے ایک نیکی لکھ دیتی گئی، نیکی کر لئیے تے 10 گنا بدا کے لکھ دیتی گئی. گویا کہ 10 نیکیاں کیتیاں. روزہ ایک رکھیا ہے، ثواب 10 روزیاں دا. کیوں جی مہینے دے 30 دن ہوندے نے، ہے جی 3 روزے رکھو ساری زندگی دے روزیاں دا ثواب. سبحان اللہ سبحان اللہ. تے برائی دا ارادہ کیتا ہے کسی بندے نے تے او دا گناہ لکھیا جاندا. ویکھ اللہ دی رحمت، او دا گناہ نہیں لکھیا گیا، پھر برائی سرزد ہو گئی ہے، گناہ ہو گیا دے کولوں. حدیث پاک اندر آندا ہے 6 ساعات 6 سیکنڈ لحظے لمحے سیکنڈ نو کہندے نے 6 سیکنڈ اللہ نے بائیں کندھے دے اوتے بیٹھن والا فرشتہ جڑا برائیاں لکھدا ہے. کیوں جی کھبے پاسے پہن والا فرشتہ برائیاں لکھدا ہے نا، اللہ نے انہوں حکم دیتا ہے کہ 6 سیکنڈ قلم نو چک کے رکھنا ہے، یہ گناہ نہیں لکھنا. جے 6 فوری طور تے معافی مانگ لوے تو پھر گناہ لکھنا ہی نہیں. 6 سیکنڈ گزر جان تے پھر بھی معافی نہیں مانگدا تے گناہ ایک ہویا تے ایک ہی لکھنا ہے. تے نیکی ایک کر گزریا تے کنیاں 10. سبحان اللہ. اے جے تقابلے دا. جی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او کون بندے نے جنہ دی دعا رد کیتی نہیں جاندی، دعا رد نہیں ہوندی جنہ بندیاں دی. 3 بندے. ایک بندہ او ہوئے دعوت الصائم، فرمایا روزے دار دی دعا رد نہیں کیتی جاندی. سبحان اللہ. ایک بات جدو کوئی دعا نہ قبول ہوندی ہوئے تو روزہ رکھ لیا کر. کیوں جی روزہ رکھ کے دعا کر لی تو تیری دعا قبول ہو کے رہے گی، بالکل نہیں رد ہوئے گی تیری دعا. ٹھیک ہے. ایک دوسرا دعوت المظلوم، فرمایا مظلوم دی دعا، یا انہوں بد دعا کہہ دے یا دعا کہہ دے، پکار ہے نا دعا دا. میں مظلوم نے جے اگر ہاں لا چھڑی تیرے خلاف، ظلم نہ کری کسے دے تے او دی جڑی ہے نا بد دعا آسماناں نو چیر دی ہوئی عرشاں تے عرش تے پہنچ جاتی ہے. پھر تیرا ستیہ ناش ہو جائے گا، کھلبلی ہیٹلی اتلی مچ جائے گی. سونیا اگر چاہنا ہے کہ مظلوم دی
بد دعا تو بچے تے مظلوم نال کدی بھی کسے تے ظلم نہیں کرنا ہے جی، ظالم نہ بن. اللہ اکبر اللہ. اس واسطے تیسرا وہ بندہ ہے فرمایا دعوت المسافر، مسافر دی دعا بھی اللہ رد نہیں کردا. جی بخاری شریف دی حدیث ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونیا نکاح کرو. میرے نبی نے نوجوانوں نو کیا نکاح کرو، نکاح نو عام کرو. ہے جی نکاح کی کردا ہے دے فائدے کی ہوندے نے؟ اغض للبصر. فرمایا جی میرے نبی نے فرمایا کہ نظراں دی جھکان دا، نظراں نو جھکان دا سبب بندا ہے. واحسن للفرج، اور بندے نو برائیاں تو روکدا ہے جناب، اونوں گناہ تو زنا تو بچاندا ہے جناب. اللہ اکبر اللہ. ہاں جی پھر بھی اگر کہ کوئی بندہ نکاح دی طاقت نہ رکھے تے روزہ رکھے، ہاں جی روزے زیادہ رکھے، روزے رکھن نال بھی بندے دی خواہش کنٹرول ہوندی ہے. مسلم شریف دی ایک اور حدیث سنو، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان المبارک دے شب و روز تیرے گناہاں دا کفارہ بن جان گے، اللہ گناہ معاف کر دے گا. جی میرے پیارے ویر سیارو اعلی من نبالا، اے دے اندر حضرت عبداللہ بن عمر دا قول موجود ہے. حضرت عبداللہ بن عمر فرماندے نے میرے ابا جان حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اور سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا یہ دونوں بہت زیادہ روزے رکھیا کردے سن. انہاں دا عمل دسیا عبداللہ بن عمر نے. اللہ اکبر اللہ. جی یہ میرا بھی ذاتی مشاہدہ ہے. جیڑے بندے روزے زیادہ رکھتے ہیں بیمار بہت تھوڑے ہوندے نے، بیمار گھٹ ہوندے نے روزے رکھنے والے بندے، کیونکہ روزہ بہت ساریاں بیماریاں کینسر جیسے موذی مرض دا علاج وہ بھی روزہ دسیا ہے. غیر مسلم ڈاکٹراں نے ریسرچ کیتی ہے، انہوں نے روزے دی گل نہیں کہی، انہوں نے کیا سال دے اندر یعنی 25-30 دن بندہ بھکھا رہ جاوے، 14-15 گھنٹے 16 گھنٹے بھکھا رہ لوے نا، وہ بندے نو کینسر نہیں ہوندا، بیماریاں نہیں لگدی. اندازہ لگاؤ بڑیاں بڑیاں جدو بندے نو بھوک لگدی ہے نا اس ویلے وہ جڑے بیماریاں نو او بھوکھو دی کھانا شروع کر دیندی ہے. بندہ صحت مند رہندا ہے، روزے رکھنے والا بندہ صحت مند رہے گا. جی بہکی دے اندر ان تابعین اور محدثین دا سبحان اللہ انہاں دا عمل موجود ہے. سعید بن حجاج اور سعد بن ابراہیم، سعید بن المسیب، وکی بن جراح اور اسی طرح محدثین دیگر تابعین اکثر روزے رکھا کرتے سن بہت زیادہ. اور سیدنا عثمان ذی النورین رضی اللہ تعالی عنہ دن نو روزہ رکھ دے تے نال سخاوت بھی کر دے، روزہ رکھ کے سخاوت بھی کر دے. تے رات نو انہاں نے شیڈول بنایا ہویا سی کہ ضرور رات نو اللہ دی عبادت کرنی. سبحان اللہ. 2-3 گھنٹے 4 گھنٹے رات نو ہاں جی عبادت کر دے اللہ دی. سبحان اللہ. اے دیکھو نا سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان ذی النورین انہاں دا پانی بند کر دیتا گیا ہے. 50 دناں دا محاصرہ، 50 دناں دے اندر انہاں نو 40 دن انج دے گزرے نے، پانی انہاں تک نہیں پہنچنے دیتا گیا، راشن بھی نہیں پہنچنے دیتا گیا. ایک بندہ کہندا امیر عثمان جی 40 روز بیت گئے نہ تواڈے تک پانی پہنچنے دیتا جا رہا ہے، نہ راشن پہنچنے دیتا جا رہا ہے، گزارا کیویں کر دیو؟ حضرت عثمان فرماندے سن جدوں مینوں ترے لگدی ہے میں روزہ رکھ لینا، تے جناب ہاں جی بھوک لگ دی ہے تے روزہ رکھ لینا، پیاس لگ دی ہے تے قرآن دی تلاوت کرن لگ جانا. سبحان اللہ. اپنی پیاس دا علاج
قرآن پاک دی تلاوت نال کر لینا تے بھوک دا علاج روزے نال کر لینا. سبحان اللہ. اندازہ تے لگاؤ نا انہاں لوگاں دے شب و روز کس طریقے نال گزردے سن. داؤد بن ہند 40 سال روزہ رکھ دے رہے. 40 سال روزہ رکھیا لیکن بیوی نو بھی پتا نہیں. اللہ اکبر. وہ کیویں؟ تسی حیران ہوو گے کس طریقے نال ہو سکتا ہے. ایک کپڑے دے تاجر سن, کپڑا فروش سن. داؤد بن ابی ہند ایک کپڑا فروش تے گھروں بیوی نے کھانا پکا کے دینا, انہیں کھانا وہ صدقہ کر دینا. روزہ رکھیا ہوندا سی. روزہ رکھ کے ٹر جانا, رات نو آنا تے روزہ افطار کر کے آنا. بیوی نو پتہ ہی نہیں. 40 سال روزہ رکھ دے رہے تے بیوی نو خبر نہیں. کیسے لوگ سن جنہاں دا اللہ نال, صرف اللہ نال تعلق سی. لوگاں واسطے نہیں کچھ کردے سن, اللہ دی رضا واسطے. سبحان اللہ. جی میرے پیارے ویر, احادیث سیاح دے اندر اے بات واضح طرح روزے روشن دی طرح موجود ہے. اور جناب ابن عمر دا بھی بالکل عمل ہے کہ روزہ افطار کر دے بغیر مسکین دے روزہ افطار نہیں کیتا کر دے سن. اپنے دسترخوان تے افطاری دے اوتے کسے مسکین نو غریبڑے نو نال بٹھا کے آپ بھی روزہ افطار کر دے, انہوں بھی کھانا کھلاندے. کیسا عمل سی انہاں لوگاں دا ہے جی. رحمتوں بھرے شب و روز انہاں دی آمد صحیح مسلم دے اندر, صحیح مسلم شریف اندر یہ بات موجود ہے. صحیح مسلم دے اندر یہ بات واضح طور تے موجود ہے کہ جناب میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اللہ دے نبی فرما دے نے, روزے دار اگر فوش گوئی نہ کرے, کسی نو گال نہ کڈے, جہلیت والے کام نہ کرے. اگر کوئی بندہ او دے نال انہوں گالی دیندا ہے یا لڑنا چاہتا ہے, اگو اتنی گل آکھ دے وے انی صائمن, دو میری حدیث دے الفاظ موجود نے. کہہ دے وے میں روزے نالاں, او میاں میں روزے نالاں. اللہ کریم اس صبر دے بدلے انہیں صبر کیتا ہے, لڑیا نہیں, جھگڑیا نہیں, گالیاں سن کے بھی غصے اندر نہیں آیا, بس انی صائمن کہہ چھڑیا ہے. اللہ دے نبی نے فرمایا والصبر ثوابہ الجنہ, صبر دا بدلہ اللہ کریم نے جنت رکھے آئے. صحیح بخاری شریف دی کو اور حدیث آ گئی, اللہ دے نبی رمضان المبارک دے مہینے دے اندر کانا اجود بالخیر من الریح المرسلہ, میرے نبی روزیاں دے مہینے دے اندر اتنا زیادہ سخی بن جاندے, اتنی سخاوت کر دے, اتنا صدقہ خیرات کر دے جویں تیز ہوا چل دیے. اس طرح میرے نبی صدقہ کر دے, اتنا زیادہ. جی میرے نبی صلی اللہ علیہ وسلم روزیاں دے شب و روز میرے نبی صلی اللہ علیہ وسلم کیویں گزاریا کردے سن. اللہ اکبر. یہ جناب روزہ خواہشات نو کچلنے دا نام ہے. راتاں نو میرے نبی صلی اللہ علیہ وسلم افطاریاں کرنا, سحریاں کرنا, قیام کرنا, تلاوت قرآن کرنا اور نال اعتکاف بیٹھنا. پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم انہاں راتاں دے اندر لیلۃ القدر دی تلاش فرماندے. لیلۃ القدر خیر من الف شہر, 1000 مہینے نالوں بہتر. 1000 مہینے دی عبادت ایک پاسے, ایک کٹ تو کٹے, باقی جنہ تیرا خلوص زیادہ ہوئے گا انی اس عبادت دا, ایک رات دی عبادت دا ثواب بھی بڑھ جائے گا. یہ 83 سالاں دی عبادت, گویا کہ بندہ 83 سال عبادت وچ ہی لگیا رہا. لیلۃ القدر دی رات نو اگر وہ پا لیندا ہے, عبادت کردا ہے,
یہ 5 راتاں کیوں جی تاک راتاں 5 راتاں آخری اشرے اندر آن گیاں 21ویں 23ویں اور 25ویں 27ویں اور 29ویں انہاں 5 راتاں دے اندر کوئی نہ کوئی رات ضرور ہوئے گی لیلۃ القدر دی رات تے پھر فرمایا 1000 مہینے نالوں زیادہ اجر تے ثواب بہتر ہے خیر من 1000 شہر بہتر کنی ہے میں دسیا جتنا تیرے اندر تیری عبادت اندر خلوص زیادہ ہوئے گا اتنا ایدا ثواب زیادہ ہوئے گا میرے پیارے ویر اسی واسطے میں عرض کر رہا میرے نبی صلی اللہ علیہ وسلم جدوں عید دا چاند نظر آ جاندہ جنہوں لوگ اسی کہنے ہیں چاند رات کیوں جی چاند رات کئی لوگاں دی ہے جی شراباں پی دیاں کنجریاں دے ڈانس ویکھ دیاں تے گلوکاراں دے گانے سن دیاں گزر جاندی ہے کئیاں دی رات ساری رات شاپنگ کر دیاں گزر جاندی ہے اللہ میرے نبی دی او رات چاند رات اللہ دی عبادت اندر گزار دے میرے نبی حضور دی رات گزر دی تے عبادت اندر کیوں اس واسطے کہ سویرے عید دے مجمع دے اندر عید دے اجتماع دے اندر اللہ دی طرفوں انعام ملنا ہوتا ہے نا انعام تقسیم ہونے نے نا انعام تقسیم ہون گے سویرے تے ماتا رات ساری سو کے اللہ نو ناراض ہی نہ وہ جس دن صبح انعام ملنا ہے تے اسے رات اپنے اللہ نو ناراض کر لے بندہ سارے مہینے دی عبادت سارے مہینے دے روزے سارے مہینے دے صدقے کیتے ہوئے خیراتاں کیتیاں ہوئیاں نیکیاں کیتیاں ہوئیاں تہجداں پڑھیاں ہوئیاں اور جناب تراویاں دے اندر شامل ہویا نمازاں پابندی نال پڑھیاں ہوئیاں